ہو گیا صحیح۔ پڑھ کے بسم اللہ آکھنا یاد اللہ نوں، قدرت دا ڈٹھا ہے بھانا۔ سیر سوالی رب دے ہوندے، سچیاں جوڑ سنیندے، جیہڑے جاندے ہون پیٹاں تے تانا۔ دادا میرا ہے، باپ میرے دے ناں میاں رانا۔ میرے ناں ابراہیم ہے تے دتا اللہ سچے دا ہے کھانا۔ پنڈ میرا 149 چک بڈولے والا، ضلع فیصل آباد، تحصیل جڑیانوالہ تے کھرڑیانوالے دا لگدا ہے تھانہ۔ استاد دے ناں کرم، ناں مصلی، ہوندا راجے والے وٹوآں دے وچ ٹکانا۔ مرشد میاں باہو اے تے لنڈیاں والے بدھے ہوئے نے ٹھٹ نشانہ۔ ڈھولے آکھنے کم مزوراں دا ہے، ان پڑھ جیہا بندہ ابراہیما چھڈ کھاڑا، ایویں گھتی بنا کیوں کھپانا؟ ہن در تیرا تے جھولی میری اے پیر اعوانا۔ میں تے رب توکلی ٹھیلیا، مڑ آپے آ لیسی گیا پھاہ مہانا۔ پڑھ کے بسم اللہ کراں یاد اللہ نوں، تے مینوں آسرے نرنگی پاک دے۔ عشق آکھے میں کن توں پہلے پیدا ہویاں، نہ عرش آ تے نہ فرش آ، نہ شاہی منہ دوات دے۔ میریاں ولی گئن کر منظوریاں، تے جیہڑے والی آئے لو لاکھ دے۔ والی دو جہان دے نیں، میں شاہ معراج دے سیل کرائے نے ہک پلکارے رات دے۔ عشق آکھے میری ہیبت ہر توں ڈاڈھی تے وانگ جمہور فراق دے۔ امام حسن نوں میں ملیاں، اونوں جامے بھر پیوائے نے آپ حیات دے۔ علی اصغر نوں ملیاں وچ پگوڑے دے، اونوں میں دکھ کوئی نہ ویکھن دتے اپنے مائی تے باپ دے۔ شاہ منصور نوں میں ملیاں اتے سولی دی جا سلاخ دے۔ صفت پنج تن دے گھر دی ختم نہیں ہوندی، تہانوں او گل سناواں جیہڑی ہن نویں آئی ہے وچ قیاس دے۔ ناں عبداللہ تے بھٹی پئے سدیندے نے ذات دے۔ وڈا پتر محمود نکڑا، احمد نکا سوہنا ہے، ڈیرے بھٹیاں دے آنی وچ گجرات دے۔ سوہنے نوں گھتیا نے پڑھنے تے او داخل ہویا پہلی وچ جماعت دے۔ پڑھ کے پخت ہویا، مڑ حق ایہہ ہوندے نے مائی تے باپ دے۔ سوہنا پنجے وقت نماز گزارے، مڑ نفل پیا پڑھدا پچھلی رات دے۔ سوہنا ہس کے گل کریندا تے شعلے پئے نکلن حسن دی لاٹ دے۔ عبداللہ پال ہک نہیں وسدا، سوہنا ہک دیہاڑے پینڈے کر جاسی لمبڑی واٹ دے۔ جنہاں دی نیک اولاد ہو پوے، ایں ماپیاں نوں شادیاں بارے جاندے نے کھل برات دے۔ عشق آکھے جوبنا جیہڑے مرید میرے، میں دھو دھو کے سدھ چا کرنا سونے وانگ صراف دے۔ ہک دیہاڑے بھیڑے پتن تے ہونے نے جوبنا، عاشق میں پار ٹپیندیاں رہنا ہے، میرے جھنڈے جو ہونے نے اتے پُر صلوٰۃ دے۔ مالک دیاں ڈٹھیاں بے پرواہیاں، انہاں جوگیاں دا وطن ٹلہ ہے، قسمت دے مارے انہاں جگاں تے آئے نے کر چڑھائیاں۔ کھوہ عبداللہ کیاں بھٹیاں دا ہے، جتھے انہاں پردیسیاں جھوکاں آن کے لائیاں۔ ہک لگ گئے رسی پکھی دے دھیانے، ہک نابینا کول وگائیاں۔ زینی تے چندا ٹریاں پانی، جویں 26 پاؤندیاں نہ ٹھل مرغائیاں۔ رل کے جوڑا کھڑکن جھانجھراں، نالے دیندا روپ لیلیائیاں۔ جوگن خاص نواب گلاب جوہائی، جویں آ کالیاں باغاں دے وچ سرو کیلے کڈھیاں وا گلیائیاں۔ پانی بھرن دی واسطے ویلے دیگر دے کھوہ بھٹی آلے تے آئیاں۔ بھٹی آکھیا، جیہڑیاں صورتاں خوابے ڈٹھیاں، اللہ پاک بھئی دادنی ہوئے نے آن ملائیاں۔ بھٹی منگے لاکھ شکرانے تے گھر بیٹھے دیاں آساں بھئی رب پجائیاں۔ بھٹی گادھی توں لہہ بیٹھا ہے، اولو دے بیٹھا ہو نریڑے، ایویں گلاں پیا کرے وانگ شدائیاں۔ چندا آکھیا، زینی لا گادھی آلا تاں پھٹیا گیا، نی ایندے کولوں ہن بھل گئیاں نی عقل دانائیاں۔ زینی آکھیا، دھو گھڑا تے بھر چنگیاں دے صفائیاں۔ کملے تے جھلے لوک گجرات دے، ایویں راضی ہوندے رہندے نے عزتاں ویکھ پرائیاں۔ وس بھٹی دے وی کائی نہیں رہ گئی، جوگنی ہتھاں نال کرن اشارے، او موہ لیندیاں کولوں لنگھیاں جاندیاں راہیاں۔ انہاں بھر بھر کے سوہنے نوں نیناں دے تیر مارے، جویں بھئی بکرے لینے ہوندے نے کوہ قصائیاں، جوڑا پانی بھر کے پکھیاں نوں ٹر گیا ہے، تے او سوہنا بھٹی وی مگرے ہی کیتی جاندا ہے۔ دائیاں، او بوہا جوگیاں دا مل کے بہہ گیا، انج بھائی بھاریاں وانگ۔ گدائیاں، اوس راتی سوہنا گھر کوئی نہ جا ستا۔ سنبھال کیتی اے ہن سوہنے بھٹی دیاں۔ سائیاں، دمی وڈا محمود گیا ہے، آکھے سوہنیا اسی بھٹی آں، سانوں بھائی ایہہ گلاں چنگیاں تاں نائیاں۔ بھٹی آکھیا، بھائیا وس میرے وی کائی نوں رہ گئی، پتہ نہیں کیہڑیاں ملکاں دے جوگی مینوں کھوہ تے کر آئن روگی، تے آ میرے گل اشکے گھت لئیاں نے پھائیاں۔ اوہنوں گھر لے گیا، ماں دیوے متی نالے گلاں ڈھیر سمجھائیاں۔ آکھے جنہاں دے پتر پردیسی وے سوہنیا، کدوں کوئی سکھ نال سوندیاں نوں، وچھڑ گیاں بچیاں دیاں مائیاں۔ تینوں میں کھوہ تے جاون ڈوناں دیساں، اس گل توں رکھنیاں بے وساہیاں۔ بڈھڑی ہن بھیریاں توں کاں اڈیندی رہسی، تے سوہنے کولوں ہک دیہاڑے سر پر جانیاں نیں گھت جدائیاں۔ قدرت دے ڈٹھے نے رنگ نیارے، اک ڈیرہ جوگیاں دا لتھا شہر عبداللہ توں باہرے۔ زینی تے چندا ٹریاں پانی رل کے، جوڑا کھڑکن جھانجھراں نال کڈھے روپ چمکارے۔ پانی بھرن دی واسطے آ گئیاں نے کھوہ بھٹی آلے۔ بھٹی آکھیا، ہن خیر ہو گئی اے، آ گئے نے میرے کل آلے دلاں دے جانی یار پیارے۔ بھٹی گادھی توں لہہ بیٹھا، انج بھائی اولو دے ہن بیٹھا ہے مل کنارے۔ چندا آکھیا، زینی، آ ویکھے نا، آ شیدا تاں کل دا ہی پھٹڑ ہو گیا۔ نی ایندے کولوں ہن پانی دے وی گئے نی بھل کیارے، بولنوں وی رہ گیا تے کیڈی وٹی ہے چپ وچارے۔ زینی آکھیا، کملے تے جھلے لوک گجرات دے، ایویں اکھی لائی رکھدے نے تاڑے۔ جوڑا پانی بھر کے پکھیاں نوں ٹر گیا ہے، بھٹی وی یار دے ملے جا دوارے۔ بھرا محمد جا اٹھایا، آہندا اسی راجپوت بھٹی آں سوہنیا، تے ایہہ کم سانوں نے ماڑے۔ اوہنوں گھر لے گیا۔ ماں پچھدی، بچیا، کل وی بھرا ڈھونڈدا وتیا یا، اج وی نہیں لدھا تے کدے نہیں چارے پہر گزارے؟ بھٹی آکھیا، مائیے، کھوہ ساڈے تے اک ڈیرہ بڑا جوگیاں دا لتھا ہے، اوتھے سارا تھیوں اکٹھا آ کے کئی ڈٹھے نے ناچ اکھاڑے۔ جوگی وگاون بیناں، سپ کڈھن رتے چھمبے چترے، کئی پہلاں نانگ باشک پئے گھاندے نے کالے۔ بیلی آکھن، بھٹیا، مڑ پردیسی دی یاری تاں کوئی نہیں نہ ہوندی۔ جنہاں بھائی لا کے کولوں جانے ہوندے نے گھت اچالے۔ ایہناں جوگیاں دا وطن ٹلہ ہے، ایہہ جاسن لد پہاڑے۔ مڑ پچھے پچھدا وتی بھٹیا، اوہناں لد گیاں سجناں دے کھاڑے۔ بھٹی آکھیا، دعائیں اللہ توں منگو، او پکھیاں والے دیاں تے میریاں لگیاں نوں اللہ توڑ چا چاڑھے۔ جس بے پرواہ کھاونا، حق ماپیاں دا مڑ ایہو ہی ہوندا ہے نا، بھلی اولاد نوں بہہ سمجھاونا۔ ماں پئی آکھے، بچیا، تیری عمر چھوٹی اے، بڑی اوکھی پنڈ پریم والی، بڑا مشکل ہوندی وے بچیا بھار عشق دا چاونا۔ پوند بچیا سر دیوی دا ہے، پچھے ہوندا ہے عاشقاں دے وچ نہ سداونا۔ تے ایہناں ناری دیاں گلاں تے بچیا اعتبار اڈو نہ کیتا کر۔ جے کدی ایہہ ناری عقیدے دیاں پکیاں ہوندیاں، مائی زلیخا نوں نور یوسف 40 سال خواب وچ ملدا رہیا۔ مصر ہک دیدار ناس دتا، مڑ کیوں آسو 12 سال قید کراونا۔ جے کدی ایہہ ناری عقیدے دیاں پکیاں ہوندیاں، راجے بھوج دیاں اپنیاں عورتاں کیوں آ دے لگام وچ مدان بھجاونا۔ جے کدی ایہہ ناری عقیدے دیاں پکیاں ہوندیاں سوہنیا، تے آ صاحباں جو گڈی نال کھرل دے گھتیاں آئیاں۔ خط دے کے بامن گھلیا، مڑ جان ڈیٹ کیوں آسو کہانیاں بھن کے مرزا یار کہاونا۔ بھٹی آکھیا، سمجھ لگی آلے نوں ہوندیاں مائیے، تیرے رنگیاں بے درداں اگے ایویں ویلا ہی ہوندا ہے مغز کھپاونا۔ مینوں تیری لمبرداری دی لوڑ کائی نہ مائیے، اللہ جے مہلت دتی تے میں پکا پکھیاں آلی دا ہی کھاونا۔ عالی جیندا ہے پایا، بھٹی نوں شوق شکار دا ہے تے نوکر گھوڑا بھیڑ لے آیا۔ بھٹی شکار کھیڈدا وتھیا، اوہنوں تریہہ گھبرایا۔ بھٹی چاڑھیاں واگاں، گھوڑا بھائی سدھا کھوہ نوں کر پرتایا۔ اگے جوڑا پانی پیا بھردا اے، اللہ میرے سجناں دا میل کرایا۔ تریہہ نہ رہ گئی بھٹی نوں، تے اوہ ڈٹھیاں ہی دھون سوایا۔ جوڑا پانی بھر کے پکھیاں نوں ٹر گیا اے، بھٹی اوتھے جا خوشی دا جھٹ نبھایا۔ بھٹی گھر جا ستا اے، جوگیاں ڈیرا پٹ لیا، اوہناں بھائی اپنا بھار لدایا۔ ستے پئے سوہنے نوں عاشق نے مٹھی بھر جگایا۔ اٹھی او سوہنیا، وانڈھے لدے گھت گیا نی، تینوں منڈیندا ریڈا کیوں گھبرایا؟ سوہنا کھوہ تے اپڑیا اے، پکھیاں نظر نہیں آئیاں۔ بھٹی بھائی اوتھے رو رو کے اپنا حال ونجایا۔ بجے تے دیوے ڈاکاں، جیویں کناں چھیڑواں مال کھڈایا۔ گلا پور کولوں پیا لنگھدا اے، اوہنوں آواز آ بین وگدی دا آیا۔ آکھے جوگی بین وگیندا اے، متے اوسے ڈیرے دا ہی نہ ہووے میریاں سجناں دا کوئی ہمسایا۔ کیہڑے ڈیرے دا ایں جوگی، کیہڑا وطن تہاڈا؟ تے بھٹی بھائی تاں سلام بلایا۔ جوگی آکھے جے وطن پچھنا اے تے اسی جناب ٹلے دے ہونے آں، جتھوں آ میاں رانجھے وی مون منایا۔ ڈیرا پچھیں بھیم ناتھ، سنت رام، جگن ناتھ، میں پریم ناتھ دے ڈیرے دا جیہڑا باب زینی دا۔ کی آکھنے میں اوہناں ٹاہلیاں دے ہیٹھ دیگر آن بہایا۔ بھٹی آکھیا، بھلا وی اے، بھلا وی جوگی، میرے روندے دے اتے کیڈے فیض کمایا۔ مینوں ہن ستے رجاں ہو جاسن، جس ویلے ڈیرا سجناں دا اللہ مینوں اکھی دے نال وکھایا۔ قدرت دے ڈٹھا ایڈ پسارے نوں، بھٹی ہن مسیتوں روٹی لئی تے اوہ پھوڑ تے لمڑا پے رہیا۔ آکھے مڑا نیڑے جو ڈیرا اے تے قطرہ لواں کر سہارے نوں۔ بھٹی رات ساری اوتھے ستا رہ گیا، جوگیاں ڈیرا پٹ لیا، اوہ بھئی اگاں گیا نی لد اچالے نوں۔ فجری ہن بھٹی اٹھیا تے ڈھوڈھے لالاں دے اوس ونزارے نوں۔ چھ دے گزر گئے، ڈیرا بھٹی لدھا ہی کوئی نہ۔ کیڈے ہن بنے نے وقت وچارے نوں۔ ستویں دیہاڑے دس پئی بھئی اک تاں کالیاں باغاں کول ڈیرا بیٹھے ای۔ بھٹی آئی نیڑے نیڑے پوہ پیا گھندا جوگیاں دے واڑے نوں۔ ناتھ آکھیا، کتے چھڈو بولی، گلٹریے، کساری، ولایتی، پنیار، فینے جنگلی ڈیرا دیسن گئے پارے نوں۔ ناتھ ڈیرے توں باہر آیا، بندہ غیر تکایا، تریکھا قدم اٹھایا، تاں بہوں بولے سخت بلارے نوں۔ آکھے کون اے، پراں ٹر جا کتے مار گھسینی، کون چیسی بھائی تیرے خون دے وارے نوں۔ اوس ویلے سوہنے دیاں اتھرو ڈھے پئیاں، اتوں اے رو کے دکھاں دے دیندا بار پکارے نوں۔ آکھے بابا میں پردیسی، مر گئے مائی باپ والا، واسطے اللہ دے مینوں رات لئیاں رکھ وچارے نوں۔ روندا سوہنا ویکھ کے ترس ناتھ نوں آیا، او سوہنے نوں چپ کرایا، نال موڈھے دے لایا، وچ پکھی دے کری کول سکویں زینوں دے جا بہایا۔ اللہ اگاں کھولسی ہن بھٹی دے قسمت دے بارے نوں۔ ناتھ آکھیا، زینی آ ستاں ڈنگاں دا بھکھا اے، اینوں روٹی دے، غریب دی دعا لئیے، نہ کرے آدھے نارے نوں۔ زینی روٹی اگے دھری، بھٹی ہولی ہولی کھاوے، نالے ڈھڈوں راضی بڑا ہووے۔ جس لے رج کے یار دیاں نیناں دے لیا نا کر نظارے نوں۔ ایدے کھڑی آئی چندا، زینی انج بجھیندی کر کے ہتھ دے اشارے نوں۔ چندا پچھدی اے، کون پراہنے؟ زینی آکھیا، لا کوئی نہ رویے تو گادھی والا ہی ڈھکا بیٹھے، اپڑ پے کیتے ہوئے کارے نوں۔ اس ویلے ناتھ پچھدا، چھورا تیرے گھر کتھے؟ توں آیا کدوں ایں؟ ہن جانے کدے، مینوں دسی کھول نتارے نوں۔ بھٹی آکھیا، بابا جنہاں دے ماں پیو مر جاون، اوہناں دے وطن کیہڑے ہوندے؟ ونجارا روٹی دا کرساں سکین گزارے نوں۔ ناتھ آکھیا، تیرا کوئی نہیں والی وارث، تے ایتھے لگا وتی چھورا۔ آئے ستر گھر جو جوگیاں دا اے، روٹی والی نال دی سائیں چھیڑو مال دا بن جا، باہرے آویں گھت چوپارے نوں۔ ہن لمبردار عبداللہ پور دا روٹی کپڑے تے نوکر جوگیاں دا رہ پیا ہے، تمیں ڈیرے پئے بندے ہن سارے نوں۔ کم بھئی ڈٹھے قدرتاں سچیاں دے، ذکر عشق دا سنیا دل بڑا راضی ہوندا ہے۔ جئیں نہ خریدیا آہندے نے دی گاہ ہی نہ گھتو۔ ایہہ بڑا مہنگا ہے، تل تل کے ڈھیندا وچ ماسیاں تے رتیاں دے۔ عشق ایہہ وی رنگ وکھیندا ہے، جویں آٹے پئے پیسدے نے چکیاں دے۔ عشق ایہہ وی رنگ وکھیندا ہے، جویں ایہہ دانے وچ پئے بھجدے نے بھٹھیاں دے۔ عاشق دیاں گلاں فریاد توں پچھو، جس پتھر جا چٹن پہاڑ دیاں ڈھکیاں دے۔ عاشق دیاں گلاں میاں رانجھے توں پچھو، جس 12 سال چھیڑ چرائے نے مار چوچک دیاں مجھیں تے کٹیاں دے۔ اس ویلے جگن ناتھ آکھیا، اج چھیڑو اج مینوں نواں نظر آوندا ہے۔ ہاں، جگن ناتھ آکھیا، چھیڑو مینوں نواں نظر آوندا ہے۔ او چھورا، کدے جاؤں ہے، ساڈا مال لے جاؤ کدے، مینوں نتارے دس کھاں گلاں کوڑیاں سچیاں دے۔ بھٹی آکھیا، بابا ناں تے میرے سوہنا، گھر عبداللہ پور نے بھٹیاں دے۔ عاشق ویندا لگ گیا ہے، دو انگ سکھ کے بابا میں گھر ٹر جانا ہے۔ میں تنخواہ نسوں منگدا تے نہ لیکھے جوڑ کے لے جانے تہاڈیاں کھٹیاں دے۔ تہاڈے ہتھاں دا مینوں پانی منظور اے، شربت کی کرنے ہن گھر بہہ کے دودھ تے کھنڈ دیاں مٹھیاں لسیاں دے۔ اس ویلے پریم ناتھ آکھے، چھورا، تینوں میں پتر بنا کے رکھیا ہے، ہر نوں شرم ہوندے نے گھر عزتاں رکھیاں دے۔ بھٹی آکھیا، انہاں گلاں دا فکر چا کڈھیں ناتھا، دینہہ میں مال چریندیاں وتنا ہے، راتی سیں پویں دھر کے بانہہ سرہاندی، میں ہن اکلا ہی پہرے دیندا رہساں تیرے آ سارے ڈیرے دیاں پکھیاں دے۔ کیتے سیل پہاڑیاں دے۔ بھٹی کن پڑوا کے مندراں گھتیاں تے کپڑے پہنے جوگیاں رنگیاں ساڑیاں دے۔ ول بیناں دے سکھے، نال چھبے چائی وتے سپاں دیاں کھاریاں دے۔ انہاں گلاں دے وچ لے بھئی سال پنج بھٹی نوں گزر گئے۔ ہک دیہاڑے زینی تے چندا گئیاں ڈھاب تے، بھٹی ہتھ بنھ کھڑا ہو کھڑا وچ منتاں تے زاریاں دے۔ آکھے آ بھٹی تے جوگی آن سدایا، چھڈے راج تے بخت سرداریاں دے۔ تیرے پچھے زینو میں دھکے لیندا وناں وچ پردیس دے، ورثے کوئی نہ جا ونڈے عبداللہ پور دیاں لمبرداریاں دے۔ اس ویلے زینی آکھیا، پراں ہو کھلو وے بھٹیا، تیرا کی حق اے ہن گلاں کرنا بیگانیاں دھیاں نال کواریاں دے۔ چندا آکھیا، زینی، تیرا نینگر تے میں کھوہ توں بنا کے لیاندا ہے۔ بنوائیے ہسدے رہندے نے کہ نال اپنیاں سالیاں دے۔ بھٹی نال عشق ہن انج چا کیتی، جویں میاں مجنوں سک کے جنڈ ہو گیا، تن دے اُتے جھل گیا زخم کہاڑیاں دے۔ بھٹی نال عشق ہن انج چا کیتی، جویں عزت بیگ والی بلخ بخارے دا، تے او کوڑے ڈھوندا وتیا نا نال کباریاں دے۔ بھٹی نال عشق ہن انج چا کیتی، جویں خان پنوں بادشاہ زادہ کیچ دا، تے او سسی نال چائی وتیا نا اتے کیاں تھان لیلاریاں دے۔ جس ویلے ستی نوں چھڈ گیا اے، اٹھی ابل باندے، مڑ راہ پئی پچھدی اے انہاں لد گیاں پہاڑیاں دے۔ ماں پئی آکھے بکل چ پنوں یار کھڑائے، اے ستی رہی آں نا نشے پی شراب خماریاں دے۔ سسی آکھے مر جانا اے، منکھ اکو راہنا اے، جانی نال دے لد گئے، میں کیوں نہ جاگی وقت تیاریاں دے۔ ماں پئی آکھے جوبن جوگی تے ٹھگ بنجارا اے، بچیا لمے ہوندے نہیں اوہ چت وپاریاں دے۔ سسی ہن ادری تے اسری ہوئی مارے سد بلوچ نوں، آکھے ڈاچی آلیا، ڈاچی آلیا، خان پنوں ماری دیاں اوراں پرے تے مہاراں، تینوں مڑ اوہدے لمے کیہڑے نے سفر پدھاڑیاں نے۔ جیہڑا والی اے ہر دا، بھٹی نوکر جوگیاں دا رہ پیا، چھیڑو بنیا کھوتے تے خر دا۔ زینی نوں وہم کوئی نہ، بھٹی شوہدا وتے وچ عشق دے مردا۔ اک دینہہ زینی تے چندا گئیاں ڈھاب تے، بھٹی ہتھ بنھ کے عرضاں کردا۔ بھٹی آکھیا، کجھ کریں آ خوف خدا دا، تیرے پچھے ترلے لیندیاں ورھاں ہن چھیواں پیا اے چڑھدا، تے او جے انہاں کھوتیاں دے تے میں سائیں وی کدی نہ مارے۔ پر عشق تیرے دا ہویا جو مردا، زینی اس ویلے مارن آوے، بھٹی اگوں ہتھ چا بنھدا ہے ڈردا۔ چندا آکھیا، رنج نہ ہوویں نال پردیسی دے، ایہہ گل مڈھوں سچی پیا ہے کردا۔ عشق تے اگے کیتی گھر اجاڑ چھڈے نے زینی، ہن بھٹی دے اُتے ہی چوکھا آیا کھڑا ہے تان ازردا۔ تیرے پچھے زینو اے دھکے لیندا ودا وچ پردیس دے، اس کدوں کوئی پتہ جا لیا اپنے وطن تے گھر دا۔